دل نبی دے نظارے کولوں رج دئی نہیں آکھے آپ خدا جبریل تو جا میرے نبی نو لے آ فلک سج دئی نہیں. وہ نظر اٹھائی تک قبلہ چینج ہو گیا. وہ اٹھی تو دعا بن گئی, جھکی تو حیا بن گئی, ترشی ہوئی تو ادا بن گئی, مڑی تو قضا بن گئی. قربان جاواں وہ نظر دے کیا کہنے جڑی مکے تے پئی مکرمہ بن گیا, مدینے تے پئی منورہ بن گیا. وہ نظر جس چہرے تے پئی اللہ نے انہوں جنت دا ٹکٹ عطا کر دیتا ہے. سید کونین دا تے جگ اتے چھا گیا, مدنی دے لباں تے کلام رب دا بن کے رسول آیا کل جگ دا, کل جگ دا. خطیب پاکستان حضرت مولانا محمد یوسف پسروری صاحب انشاءاللہ خطاب فرمان گے. سارے دوست اب آپ تشریف رکھو. شیر پاکستان مولانا یوسف پسروری صاحب, خطیب پاکستان مولانا یوسف پسروری صاحب. بسم اللہ الرحمن الرحیم. رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون. وقال النبی صلی اللہ علیہ وسلم طوبى لمن رعانی طوبى او رعا من رعانی. وقال النبی صلی اللہ علیہ وسلم من سب اصحابی فعلیہ لعنت اللہ والملائکۃ والناس اجمعین. انہوں سادہ چلانا ہے بس. سامعین محترم, میرے تو قبل جماعت دے جید خطباء اور علماء نے اپنے اپنے خیالات دا اظہار کیتا ہے. ہن تک تسی شان حسن و حسین, سیرت سیدہ حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ, مختلف عنوانات تے مختلف خطبہ اعظام دے خطابات نو سن چکے. پہلے نمبر تے میری دعا ہے یہ سالانہ کانفرنس میرے انتہائی پیارے بھائی ڈاکٹر مشرف صاحب اور انہاں دے تمام رفقاء دا انتظام و اہتمام کرنا اللہ اپنی بارگاہ قبول کر لے اور اس کانفرنس نو سارے دی نجات دا سبب اور ذریعہ بنائے. آج دی کانفرنس دا عنوان اہل حدیث شان صحابہ اہل بیت دے حوالے نہ. پیغمبر دے صحابہ و پاک باز اور نفوس قدسیہ نے, پاک باز ہستیاں نے, صحابی دا صحابی ہونا ہی سب تو بڑی عظمت ہے. اور کوئی عظمت نہ بیان کیتی جائے. صحابی دا صحابی ہونا سب تو بڑی عظمت ہے. جس طرح قیامت تک کوئی نواں نبی نہیں آ سکتا, اس طرح قیامت تک کوئی صحابی بھی پیدا نہیں ہو سکتا. تو سا کہنا نبی دے بارے ہی تے سنیا بھی نبی نہیں آ سکتا, صحابی کیوں نہیں آ سکتا؟ بھئی صحابی کیا ہی انہوں جاندہ ہے جنہیں ایمان دی حالت دے اندر آقا دے چہرہ پر انوار نو دیکھیا ہوئے, پھر ایمان دی حالت ہی دنیا تو چلا جائے, انہوں صحابی کہی دے. نبی دے دور چ کچھ لوگ مرتد ہو گئے, کچھ منافق بھی سن. پیغمبر دے چہرے نو ایمان دی حالت چ دیکھنا ہے کتنا بڑا ثواب ہے. توجہ ہے سارے. نبی علیہ السلام نے فرمایا کہ بندے نو عمر نو مل جائے. حضرت نو علیہ السلام دی عمر کنی سی؟ 1780 سال. 950 سال تے تبلیغ ہی کی تھی آپ نے. 1780 سال عمر سی حضرت نو علیہ السلام دی. البدایہ چ امام ابن کثیر رحمہ اللہ نے لکھیا ہے ایک بندہ عمر نو دے برابر نیکیاں کرے, نمازاں پڑھے, روزے رکھے, حج کرے, عمرے کرے, صدقات و خیرات کرے. فرمایا اے دی عمر نو دی عبادت ایک پلڑے دے اندر, اور میرے صحابی دا کھڑے کھڑے میرے چہرے تے دیکھنا ایک پلڑے دے اندر. عمر نو دی عبادت میرے صحابی دے ایک نظارے دا مقابلہ نہیں کر سکتی.
اور پھر نبی علیہ السلام دی حدیث کی ہے کہ توبا لمن رعانی، خوشخبری دے دیو، مبارک دے دیو نو جنہیں ایمان دی حالت چ میرے چہرے نو ویکھیا ہے. توبا او رعا من رعانی، جنہیں میرے ابو بکر نو ویکھیا ہے، جنہیں میرے عمر نو ویکھیا ہے، عثمان و حیدر نو ویکھیا ہے، طلحہ زبیر نو ویکھیا ہے، جنہیں میرے صحابی نو ویکھیا ہے، انہوں بھی جنت دی خوشخبری دے دیو. ذرا غور کیجئے، صرف صحابہ دے بارے چ نہیں. پھر فرمایا لا تمس النار مسلما رعانی او رعا من رعانی، انہوں جہنم دی اگ مس بھی نہیں کرے گی جنہیں ایمان دی حالت چ مینوں ویکھیا ہے. اور پھر اگے کیا، صرف انہوں ہی نہیں، جنہیں میرے ویکھن والے نو ویکھیا انہوں بھی جہنم دی اگ مس نہیں کرے گی. جنہیں ابو بکر نو ویکھیا، عمر و فاروق نو ویکھیا، عثمان و حیدر نو ویکھیا. اور ایک حدیث اور سنیے، جنہیں مینوں ویکھ کے ایمان لے آندا ہے انہوں جنت دی ایک دفعہ خوشخبری، تے جنہیں مینوں بغیر ویکھن تو منیا انہوں جنت دی 7 دفعہ خوشخبری. تھانوں جنت دی کنی دفعہ خوشخبری ہے؟ 7 واری. کیونکہ اساں نبی نو ویکھیا، صحابہ نو دیکھیا، قرآن اتردا ویکھیا، بولو بولو اللہ نو ویکھیا. لیکن ساڈا یقین ہے، ساڈا مشکل کشا کون ہے، حاجت روا کون ہے، مختار کل کون ہے، ساڈا رہنما اور ساڈا مطاع کون ہے؟ محمد الرسول اللہ. صحابہ نبی دے بالکل حق نے، سچ نے، پاک نے، لا شک نے. اور صحابی سارے ہی جنتی نے. مولانا ارشاد الحق قصری صاحب نے کتاب لکھی ہے مشاجرات صحابہ، وہ دے اندر حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ دا ایک واقعہ لے کے آئے. حضرت عبد الرحمن بن عوف بے ہوش ہو گئے، بیمار ہوئے، بے ہوش ہو گئے. ہوش آئے اندے نے اللہ اکبر، پھر بے ہوش ہو گئے، پھر ہوش آئے اندے نے اللہ اکبر. گھر والے کہنے لگے عبد الرحمن خیر تے ہے، جدوں ہوش ہوندا ہے اللہ اکبر دے نعرے مار دے ہو. کہنے لگے میں بے ہوش ہاں، مینوں کو 2 فرشتے آئے، بندے آئے، کہنے لگے تیرا حساب ہونا ہے، تینوں اللہ دی عدالت پیش کرنا، چل. وہ منو لے کے جا رہے ہیں، اگوں ایک اور بندہ ملیا، انہوں نے کہا عبد الرحمن بن عوف نو کتنے لے کے جا رہے ہیں؟ جی انہاں دا حساب ہونا ہے. وہ آندا ہے واپس لے جاؤ، تھانوں پتہ نہیں عبد الرحمن بن عوف نبی دا صحابی ہے، تے صحابی ماں دے پیٹ دے اندر ہی بخشیا ہوندا ہے، ماں دے پیٹ دے اندر ہی مغفور ہوندا ہے. صحابی بخشیا ہوندا ہے تے حساب دی لوڑ ہی نہیں. اور قرآن نے پھر ڈگری ایسی دے چھڑی کہ جڑی 1,24,000 کم و پیش انبیاء دے کسے صحابی نو نہیں ملی. کیڑی؟ فرمایا رضی اللہ عنہم ورضوا عن، میں انہاں تے راضی، اے میرے تے راضی، اولئک حزب اللہ. کوئی آندہ ہے میری جماعت نون لیگ ہے، کوئی آندہ ہے میری جماعت پیپل پارٹی ہے، کوئی آندہ ہے میری جماعت جڑی ہے پی ٹی آئی ہے، کوئی آندہ ہے میری جماعت سلامی ہے، کوئی کسے جماعت دا دعویٰ کردہ ہے. عرشاں تو آواز آؤں دی ہے میرے صحابہ دے بارے چ ہرزہ سرائی نہ کرے آجے، انہاں دے معاملے چ زبان نہ لڑایا جے. فرمایا اے میں انہاں تے راضی، اے میرے تے راضی. حدیث بخاری دی سنیے، قیامت دا دن ہوئے گا، اسی جنت چ جانا ہے کہ وہ انشاءاللہ. اللہ کہن گے جنتیو کسے چیز دی لوڑ ہے جے کہ نہیں؟ عرشاں والے ادھروں گمان کرنے ٹہنی سامنے آندی ہے، پھل توڑنے موج پا لینے کسے چیز دی لوڑ نہیں. فرمایا جنتیو 2 چیزاں ایسیاں نے جیڑیاں اس تو قبل کسے نو نہیں دتیاں. پہلی گل لے وے اج میں رب تھانوں اپنا دیدار کروانا چاہنا وا. اللہ آؤن گے نور دے پردے چکن گے، جنتی اپنے رب نو ایویں ویکھن گے جویں 14ویں رات دا چن ویکھی دا ہے. تے آخری نعمت کی ہے صلی اللہ. فرمایا جنتیو اج میں تھوڑے تے راضی ہو گیا وا، ہن میں کدی ناراض نہیں ہونا. جنتیاں دی آخری نعمت رب دی رضا
رضا ہے. جدوں ابو بکر دی واری آئی اللہ دنیا چاہتا ہے ابو بکر میں تیرے تے راضی ہاں, عمر میں تیرے تے راضی ہاں, عثمان میں تیرے تے راضی ہاں, علی میں تیرے تے راضی ہاں, طلحہ زبیر میں تھوڑے تے راضی ہاں, بدریو تھوڑے تے راضی ہاں, احد والیو تھوڑے تے راضی ہاں, مکے مدینے والیو تھوڑے. پتہ یہ چلتا ہے جتھے جنتیاں دی نعمت دی انتہا ہوندی ہے اتھو نبی دے صحابہ دی عظمت دی ابتدا ہوندی ہے. سمجھ بھی آئی ہے کہ نہیں؟ بولو رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ. اللہ دے نے میری جماعت ہے اللہ خبردار. ادھر میرے وال اللہ خبردار جڑا کھمبا ہوندا ہے نا یہ دے اوتے لکھیا ہوندا ہے خبردار یہ دے نیڑے نہ جایا جے اینے ہزار وولٹ بجلی اتوں گزر رہی ہے اگر جاؤ گے تے جان دا خطرہ ہے. ٹھیک ہے اللہ دے نے اللہ خبردار کسے صحابی دے بارے چ زبان نہ کھولیا جے تھوڑے ایمان دا خطرہ ہے. سمجھ آ رہی ہے؟ اللہ خبردار خبردار اپنیاں زباناں نو بند رکھو. حدیث پھر میرے سامنے آئی آقا فرماندے نے اذا ذکر اصحابی فامسکو. اور دنیا والیو جدوں میرے صحابہ دا ذکر کیتا جائے اپنیاں زباناں بند کر لو, اپنیاں زباناں تے تالے لا لو. فامسکو زباناں نو بند کر لو کیونکہ دنیا دے اندر سب تو بہترین لوگ میرے نبی دے صحابہ نے. اللہ نے پوری دنیا دے اندر جھانکیا ہے. حضرت عبداللہ بن مسعود فرماندے نے پوری کائنات دے وچوں دل پسند آیا ہے تے آمینہ دے لال دا پسند آیا ہے. اللہ نے اپنے نبی نو چک کے اللہ اپنا نبی بنا دیتا ہے, اپنا رسول بنا دیتا ہے. ثم نظر بعد قلب محمد. اور جنہیں بندے گزر گئے نے جنہیں ہے نے جنہیں آنے نے اللہ دے نے پھر میں انہاں دے دلاں چ چانکیا منو دل پسند آئے تے نبی دے صحابہ دے پسند آئے. میں انہاں نو چک کے اپنے نبی دے وزیر بنا چھڑیا. ہن نبی دے صحابہ دا انتخاب کنے کیتا ہے؟ بولیا جے نا کنے کیتا ہے؟ جیڑا آج صحابہ نو غلط کہندا ہے وہ اللہ دے انتخاب دا انکار کردا ہے. اللہ ان حزب اللہ اگے کی کیا ہے؟ ہم المفلحون سارے ہی فلاح پان والے. اولئک علی ھدی من ربہم یہ سارے ہدایت نے. وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ سارے کامیاب نے. أُولَئِكَ مِنَ الصَّالِحِينَ یہ سارے نیک نے. أُولَئِكَ هُمُ الْمُؤْمِنُونَ حَقًّا یہ سارے پکے مومن نے. أُولَئِكَ سَيَرْحَمُهُمُ اللَّهُ انہاں نو میں رحمت دی چادر چ لپیٹ لیا. أُولَئِكَ هُمُ الْفَائِزُونَ یہ سارے کامیاب نے. اولئک هم الراشدون سارے بلائی تے نے. اولئک هم الصادقون سارے سچے نے. اولئک هم الصدیقون ایک کردار تے گفتار دے سچے نے. عرشاں تو آواز آؤندی ہے ذرا غور کیجئے توجہ میرے وال. اولئک هم المتقون یہ سارے پکے مومن نے. ایکا کاتب فی قلوبہم الایمان اللہ دے نے میں انہاں دے دلان دے اتے ایمان نو منقش کر دیتا ہے. اولئک حزب اللہ. شیر پنجاب مولانا یوسف پسروری صاحب, خطیب پاکستان مولانا یوسف پسروری صاحب. تو آنے فیل ہو گئے قرآن آندہ سارے ہی پاس ہو گئے. تو آنے معاذ اللہ مرتد ہو گئے سارے ہی پھر گئے. نبی دے جان تو بعد 4 ہی پکے مسلمان رہے. اونا دے وچ میرا حسن بھی شامل نہیں, اونا چ میرا حسین بھی چونچ شامل نہیں.
انہاں چ فاطمہ بھی شامل نہیں، انہاں چ نبی دا چاچا عباس بھی شامل نہیں، عقیل بھی شامل نہیں، تو تے کسے نو بھی معاف نہیں کیتا، 4 پکے رہے تے باقی پھر گئے۔ میں کہنا او پانی اج تک نہیں بدلیا جنوں ایڑی نبی اسماعیل دی لگی ہے۔ اور زمزم پیتا جے کہ نہیں؟ انہوں گیلن چ پا کے گھراں چ بھی رکھے ہے، کنے کنے سال ہو گئے نے پہ ہے۔ بولو جدوں پانی پیوی دے او دا مزہ بدلدا، بولیا جنا او دا رنگ بدلدا، بولو بولو دا ذائقہ بدلدا۔ جس پانی نو ایڑی نبی اسماعیل دی لگ جائے او دا رنگ نہیں بدلدا، او دا مزہ نہیں بدلدا، او دا ذائقہ نہیں بدلدا۔ تے جس صحابی نو نبی دا سینہ بھی لگے تے پسینہ بھی لگے او کیویں بدل سکدا ہے؟ بولو نبی دا سینہ بھی آلہ، اچھی بولو نبی دا پسینہ بھی، بولیا جنا پسینہ بھی۔ عبداللہ بن ام مکتوم نبی نے اونا کو پوچھنے ہیں نبی دا پسینہ کیویں دا ہے؟ صحابی آندے نے عبداللہ تو نبی پاک نو لب لینا بڑی جلدی، گل کی ہے؟ فرمایا نبی دے پسینے دی خوشبو ہی نہیں ہے، منو گلیاں 10 دیندیاں نے ایتھوں دی آمینہ دے لال ننگ گئے نے۔ بی بی ام سلیم نبی دا پسینہ لا لا کے شیشی چ بند پیاں کر دیاں نے۔ پوچھیا ام سلیم تو میرے پسینے نو کی کرنا ہے؟ سونیا میرے کر کستوری ہے، میں چانیاں او دے چ مکس ہو جائے، یہ دی خوشبو اور زیادہ ہو جائے۔ علم نشرح لوکو سینہ میرے پیر دا، پھر کہو علم نشرح لوکو سینہ میرے پیر دا، ود کستوریوں پسینہ میرے پیر دا۔ جیڑی گلی گیا او گلی مہکا گیا، جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا، سید کونین دا تے جگ اتے چھا گیا، مدنی دے لباں تے کلام رب دا، بن کے رسول آیا کل جگ دا، کل جگ دا، پلی ہوئی قوم نو او سدھے رائے پا گیا۔ تے گل بڑی باکمال جمانہ والے دے باسیو، جیڑے جیڑے آقا دے او یار بن گئے او جنتاں دے لوکو حقدار بن گئے۔ جیڑے جیڑے آقا دے او یار بن گئے او جنتاں دے لوکو حقدار بن گئے، جنوں جنوں آقا سونا سینے نال لا گیا۔ آئیے ذرا غور کیجئے، والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وعد لهم جنات تجری تحت الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم۔ طبقے نے ادھر میرے حال دیکھو یار توجہ، والسابقون الاولون پہلے کلمہ پڑھن والے اونا چ میرا صدیق بھی شامل ہے، عمر فاروق بھی، اور نبی دی امت دی ابتدا صدیق تو ہو رہی ہے۔ دنیا دا پہلا صحابی میرا ابو بکر ہے، جدی صحابیت دا تذکرہ قرآن نے کیتا ہے، اذ یقول لصاحبہ، ابو بکر تو سب تو پہلے کلمہ پڑھے ہے، قیامت تک جنہیں لوگ کلمہ پڑھن گے تینوں برابر دا ثواب ملدا رہے گا۔ شیر دی کیا بات، بولو
میرا عمر والسابقون الاولون چ علیس والسابقون الاولون والمہاجرین ہجرت کر کے مکے چو مدینے جان والے والانصار جنہاں نے جگہ دیتی تے چوتھا طبقہ کیڑا ہے والذین تبعوہم جنہاں نے اینا تنہ دی پیروی کی تھی ہے مراد کی ہے جیڑا مسلک صحابیاں دا اوہی مسلک آج دے وہابیاں دا والذین تبعوہم فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا ایمان ہوئے لے آؤ جویں صدیق نے لے آندا ہے ایمان ہوئے لے آؤ جویں میرے فاروق نے آندا ہے طلحہ تے زبیر عثمان و حیدر نے آندا ہے صحابہ دے ایمان نو اللہ نے معیار بنا دیتا ہے مراد کی ہے جیڑیاں اداواں نبی دے یاراں دیاں نے وہ اداواں اپنائیں گا والذین تبعوہم اور میں سوال کرنا چونکہ اہل حدیث دا لفظ بھی لے ہے صحابہ دی تعداد 1,44,000 ہے کوئی صحابی حنفی ہے ایسی بولیا جناب بولو بولو کوئی صحابی شافی مالکی حنبلی ہے ایسی بولو پیغمبر دا ایک آخری صحابی کدوں فوت ہویا ہے پتہ جی 110 ہجری چ حضرت ابو طفیل عامر بن واصلہ فوت ہوئے مکے چ پیغمبر دی وفات تو بعد صحابی 99 سال زندہ رہے ہیں حضرت امام ابو حنیفہ رحمہ اللہ کنی ہجری چ پیدا ہوئے 80 ہجری چ جدو آخری صحابی گیا ہے دنیا تو ادو امام ابو حنیفہ دی عمر 30 سال ہے تقلید تے بعد دی گل ایک ملاقات ہی ثابت کر دیو ایک صحابی حنفی وکھا دیو ایک صحابی فی صحابی دا 1,00,000 روپیہ میں ذاتی جیب چو انعام دیا شیر پاکستان مولانا یوسف پسروری صاحب بولو بولو کوئی صحابی وکھاؤ سارے صحابی محمدی نے تے وہابی بھی محمدی نے بولو کوئی صحابی ایسا نہیں حضرت امام بخاری رحمہ اللہ فرماندے نے اللہ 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 وہ کوئی صحابی ایسا نہیں جنہیں رفع الیدین کرن تو بغیر نماز پڑھی ہوئے جزء رفع الیدین کتاب لکھی او دے اندر 43 حدیثاں نے ان تو بعد انتے کی لکھ دینے فرمایا کوئی صحابی لم یثبت ان احد من اصحاب النبی صلی اللہ علیہ وسلم انہ لا یرفع یدیہ نبی دے کسے ایک صحابی کولوں بھی رفع الیدین دا ترک ثابت نہیں کسے صحابی بھی رفع الیدین کرن تو بغیر نماز نہیں پڑھی تے کسے وہابی بھی بولیا جناب حضرت امیر معاویہ پوری زندگی ایک ویتر پڑھ دے رہے تے زمین دی ترتی تے ایک ویتر کون پڑھ دے بولیا جناب حنفی مر جائے گا ایک ویتر پڑھے گا حضرت علی نے پوری زندگی جراباں تے مسا کیتا ہے ہن جراباں تے مسا کون کردا ہے بولیا جناب بولو بولو ہاں کوئی صحابی مقلد نہیں کوئی وہابی بھی مقلد نہیں والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ آئیے ذرا غور کیجئے کسے صحابی نے پکی قبر نہیں بنائی وہابی بھی نہیں بنائی آمینہ دلال دی قبر پاک موجود ہے جدے نالو اچھی قبر کائنات چ ہے ہی کوئی نہیں جاؤ ایک حدیث لے کے آؤ کسے صحابی نے قبر پکی بنائی ہوئے خدا دی قسم کھا کے کہنا میں سارے اندیاں قبراں پکیاں بنان واسطے تیار ہاں آقا علیہ السلام دی قبر پاک مدینے جو موجود ہے کسے صحابی نے نبی دی قبر تے اچھاڑا چاڑے ہے بولیا جنا طواف کیتا ہے نبی دی قبر نو غسل دیتا ہے نبی دی قبر تے عرس میں لا کر آیا ہے
آقا نے تے دعا کیتی سی اللہم لا تجعل قبری عیدن وثنی عبد، اللہ میری قبر نو عرس گاہ نہ بنائی، میری قبر نو عبادت گاہ نہ بنائی۔ اللہ تے میں قربان جاواں، ذرا غور کرو پھر چوتھا طبقہ یہ دیتے 43 دلائل نے جڑے صحابہ دے نال مسلک اہل حدیث دے ملتے نے۔ حضرت عبداللہ بن عمر نے سیدنا تمیم داری حضرت ابی بن کعب نو کیا صحیح سکے بند حدیث ہے، لوکاں نو 11 رکعتاں پڑھاؤ نا، جڑا ہن 11 رکعتاں پڑھدا ہے او دا تعلق صحابیاں دے نال ہے۔ بولو بولو بولو، والذین اتبعوہم بإحسان، ایک صحابی ہے آیا پیچھو کالی کالی نماز نہ ملتا ہے، آقا نے فرمایا سمی اللہ لمن حمیدہ، اللہ اللہ انہوں سا چڑھیا ہے، اندہ ربنا ولک الحمد حمدن کثیرن طیبن مبارکن فی، اے جدوں اپنی زبان دے وچوں کہندا ہے، اے دی آواز نکل گئی، نبی نے نماز مکمل کی تھی۔ آقا فرماندے نے کون ہے جنہیں عقل میں کہے نے، وہ صحابی آندہ ہے میں پریشان ہو گیا، میرے کو اچھی پڑے گئے نے، فرمایا کون ہے جنہیں عقل میں کہے، اللہ رسول میں کہے، جدو تو عقل میں کہہ رہا سے توجہ میرے وال بخاری دی روایت، میں اپنی آنکھاں نہ ویکھیا آسمان تو تھیاں تو اتے چالیاں دے اندر میں 39 فرشتے اتر دے ویکھے نے جیڑے تیرے اینا کلمے آندہ سواب لکھنا آئے سن۔ ہن رکوع تو بعد دعا کون پڑھ دے؟ بولو بھی یار، 39 فرشتے اج بھی آندے نے پر آندے وہابیاں دی مسیتے نے، کیونکہ ساڈے تو علاوہ رکوع تو بعد دعا پڑھ دائی کو نہیں، وہ ساڑھے بیلی تے رکوع تو سدھے بھی نہیں ہوندے ٹھا سجدے چ، اس رہی ہے نا۔ ایک منو آندہ تو ہی آندے 39 فرشتے، میں نہیں آندہ، اللہ رسول نے فرمایا اے سانو بھی بکھاؤ کتھے آندے نے، میں کیا کم لیا میں فرشتے اتر دے ویخ بھی لواں، منو فرشتے ویخ کے نہ یقین نہیں جنہ محمد دی زبان تے یقین ہے۔ کیوں؟ ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن، اوے ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن، کسے ہور دا بیان چنگا لگ دئی نہیں، دل نبی دے نظارے کولوں رج دئی نہیں، آکھے آپ خدا جبریل تو جا میرے نبی نو لے آ فلک سجدئی نہیں، وہ کائنات دے اندر لے آؤ نا، ویکھ لے جیڑا مسلک نبی دے یاران دا ہے، صحابیاں دا ہوئی وہابیاں دا ہے، والذین اتبعوہم، تے ہن اگے کیے رضی اللہ عنہم ورضوا عنہ، میں انہاں تے راضی ہے میرے تے راضی، اگے کی گل ہے وعد لہم جنات تجری، اللہ دے نے میں جنت نو سجایا، جنت نو بنایا، جنت نو پھبایا ہی نبی دے صحابہ واسطے میں، جنت دے بنان دا مقصد نبی دے صحابہ نے، ہر صحابی جنتی ہے، اونچی بولو ہر صحابی، پھر بولو ہر صحابی جنتی ہے، جس جنت ابو بکر نہیں جانا میں اس جنت نو ماندہ ہی نہیں، بول دے نہیں یار، جس جنت عمر نے نہیں جانا اسی ماندے نہیں ماندے، تو کہیں اولاد دا پتہ ماں باپ تو لگ دا ہے، شاگردان دا پتہ استاد تو لگ دا ہے، باغ دے پھل دا پتہ مالی تو لگ دا ہے، تے صحابہ دا پتہ مصطفیٰ تو لگ دا ہے۔ شاگردی جنہاں نے پیارے دی کی تھی، عمر ساری اندر نظارے تے بھی، یارو منظر کیسا ہوئے گا، آقا صحابہ دے چہرے تے ویندے ہونگے تے صحابہ نبی دے چہرے تے ویکھے ہونگے، یارو منظر کیسا ہوئے گا، بول دے نہیں، ذرا انہوں لیاؤ نا گمان چے کہ آقا جو بیندے ہونگے صحابہ ٹک ٹکی لا کے نبی دے چہرے تے ویندے ہونگے، تے میرے پیغمبر کدی صدیق وال ویندے ہونگے،
میں قربان جاواں وہ نظر دے کیا کہنے جڑی مکے تے پئی مکرمہ بن گیا مدینے تے پئی منورہ بن گیا وہ نظر جس چہرے تے پئی اللہ نے انہوں جنت دا ٹکٹ عطا کر دیتا ہے وہ نظر اٹھائی تے قبلہ چینج ہو گیا وہ اٹھی تو دعا بن گئی جھکی تو حیا بن گئی ترشی ہوئی تو ادا بن گئی مڑی تو قضا بن گئی اس نظر دے کیا کہ شگردی جنانے پیارے دی کیتی عمر ساری اندر نظارے تے بیتی دوارے تے بیتی نبی دے سونے دوارے تے بیتی میرے نبی دیاں فوجاں او قطاران دے ساتھی او لیلان دے ساتھی نہاران دے ساتھی او غاران دے ساتھی مزاران دے ساتھی جیڑا میرے نبی دے صحابہ نو مندہ بلاسی قسم خدا دی جہنم نو جاسی بولو آؤ نظرہ غور کرو قرآن الذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ باموالہم وانفسہم اعظم درجتاً عند اللہ وَأُولَئِكَ هُمُ الْفَائِزُونَ يُبَشِّرُهُمْ رَبُّهُمْ بِرَحْمَةٍ مِّنْهُ وَرِضْوَانٍ وَجَنَّاتٍ لَهُمْ فِيهَا نَعِيمٌ مُّقِيمٌ خَالِدِينَ فِيهَا أَبَدًا إِنَّ اللَّهَ عِندَهُ أَجْرٌ عَظِيمٌ دیکھیتے اللہ اندے نے التائبون العابدون کہو سبحان اللہ الحامدون السائحون الراکعون الساجدون الآمرون بالمعروف والناہون عن المنکر والحافظون لحدود اللہ وبشر المؤمنین جیڑے آ بیٹھے نیو لا بیٹھے میرا تو ٹائم ہی ہر سال ہی نہیں ہوں ڈاکٹر مشرف آنے ٹائم آج تے آخر تے تقریر کرنی ہوں میں جدو گرم ہون لگنا ٹائم مک جاندہ ہے جیڑے آ بیٹھے نیو لا بیٹھے سارے جگ نو پل پلا بیٹھے چھری پھر محبتاں ساریاں تے ہو کملی والے تو فدا بیٹھے روم چین فارس حبش چھڑ کے تے کلی سونے دے بوئے تے پا بیٹھے پسروری اونا ہور کی لینا خدا کولوں جیڑے لب حبیب خدا بیٹھے اللہ تعالیٰ عمل دی توفیق دے میرا بیان کرنا تھوڑا سننا رات دا تھوڑا جاگنا علماء دا بیان کرنا میرے پائی مشرف دا پروگرام کروانا اللہ قبول فرمائے الحمدللہ رب العالمین ولاک متقین والصلاة والسلام علی عباد المرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید رب ارحمہما کما ربیانی صغیرا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب اللہ جتنے مسلمان بے نماز نے اللہ نمازی بنا جنہیں دنیا تو چلے گئے انہاں دی بخشش فرما اللہ جنہاں دے والدین میرے سمیت ٹر گئے اللہ انہاں دیاں قبراں نوں جنت دے بغیچے بنا اللہ ساڈے حالات تے رحم فرما ساڈے گناہاں نوں درگزر فرما
اللہ ساڑیاں نیک تمنا آرزوਆਂ پوریاں فرما میرے اللہ ساڑھے سارے دے گناہاں نو معاف فرما اللہ اتنی شدت دی گرمی دے اندر انہاں ساری رات بیٹھ کے تیرا قرآن تیرے نبی دے فرامین صحابہ دی شان سنیے اہل بیت دی عظمت سنیے اللہ انہاں سارے نو اج معاف کر دے اللہ سنو سارے نو معاف کر دے بیبیاں بھی آئیاں نے اللہ بیبیاں نو بھی معاف کر دے اللہ جنیاں تیریاں بندیاں بندے آئے اللہ انہاں سارے نو دنیا آخرت دیاں نعمتاں نال مالا مال کر دے اللہ ساڑھے حالات تے رحم فرما ساڑھے گناہاں نو درگزر فرما ساڑھیاں نیک تمنا آرزوਆਂ پوریاں فرما اللہ جو سنیا سنایا عمل دی توفیق عطا فرما ربنا حب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما اللهم اسنا عاقبتنا في الامور كلها واجرنا من خزي الدنيا وعذاب الاخره ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين